ਖੰਡ ਪਾਇਆ ਕਿਨੀ ਮੌਨ ਅਵਧੂਤ ਸਦਾਇਆ ਇਕਨਾ ਨੇ ਚੁੱਪ ਸਾਧ ਲਈ ਬਈ ਬੋਲਣਾ ਨਹੀਂ ਕਿਉਂਕਿ ਬੋਲਦਿਆਂ ਸ਼ਕਤੀ ਘਟਦੀ ਹੈ ਨਾ ਬੋਲਣਾ ਅੱਧੀ ਬੰਦਗੀ ਇਸ ਵਾਸਤੇ ਮੋਨੀ ਹੋ ਗਏ ਸਾਹਿਬ ਆਖਦੇ ਨੇ ਜੀਵ ਨੂੰ ਤਾਂ ਜਿੰਦਰਾ ਲਾ ਲਿਆ ਮਨ ਤਾਂ ਅਜੇ ਵੀ ਪਿਆ ਭੌਂਕਦਾ ਘਰ ਬਾਰ ਛੱਡ ਕੇ ਜੰਗਲਾਂ ਵਿੱਚ ਜਾ ਬੈਠਾ ਸਾਹਿਬ ਆਖਦੇ ਨੇ ਵਿਕਾਰ ਵਿਕਾਰ ਤਾਂ ਉੱਥੇ ਵੀ ਫੁਰਦੇ ਹੋਣ ਇਹ ਤਾਂ ਬਿਨਾਂ ਸੰਗਤ ਤੋਂ ਸ਼ਾਂਤ ਆਉਣੀ ਨਹੀਂ ਖੋਜਤ ਖੋਜਤ ਭਈ ਵੈਰਾਗਨ ਪ੍ਰਭ ਦਰਸ਼ਨ ਕੋ ਹੋ ਫਿਰੋ ਤਿਸਾਈ ਦੀਨ ਦਿਆਲ ਕਿਰਪਾਲ ਪ੍ਰਭ ਨਾਨਕ ਸਾਧ ਸੰਗਤ ਮੇਰੀ ਜਲਨ ਬੁਝਾਈ ਕਿਉਂਕਿ ਦਰਬ ਸਿਆਣਪ ਨਾ ਹੋਏ ਰਹਤੇ ਇਹ ਵਿਕਾਰ ਕਿਸੇ ਸਿਆਣਪ ਨਾਲ ਕਿਸੇ ਚਤਰਾਈ ਨਾਲ ਕੋਈ ਆਖੇ ਮੈਂ ਰੋਕ ਲਵਾਂ ਤਾਂ ਨਹੀਂ ਰੁਕਣਗੇ ਕਿਉਂਕਿ ਬੜੇ ਦੁਸ਼ਟ ਹਨ ਇੰਝ ਵਸ ਨਹੀਂ ਆਉਂਦੇ ਮਾਤਾ ਪਿਤਾ ਇਹਨਾਂ ਤੋਂ ਰੱਖਿਆ ਨਹੀਂ ਕਰ ਸਕਦੇ ਮਿੱਤਰ ਭਰਾ ਇਹਨਾਂ ਤੋਂ ਬਚਾ ਨਹੀਂ ਸਕਦੇ ਆਖਿਆ ਉਨਤੇ ਰਾਖੇ ਬਾਪ ਨਾ ਮਾਈ ਉਨਤੇ ਰਾਖੇ ਮੀਤ ਨਾ ਭਾਈ ਦਰਬ ਸਿਆਣਪ ਨਾ ਹੋਏ ਰਹਤੇ ਸਾਧ ਸੰਗਤ ਇਹ ਦੁਸ਼ਟ ਵਸ ਸਤਸੰਗ ਵਿੱਚ ਆ ਕੇ ਇਹ ਦੁਸ਼ਟ ਵਸ ਆਉਂਦੇ ਹਨ ਸੰਗਤ ਵਿੱਚ ਆਣ ਕੇ ਜਿਸ ਵੇਲੇ ਬੈਠੀ ਦਾ ਚੇਤਾ ਹੀ ਨਹੀਂ ਰਹਿੰਦਾ ਕਿਸੇ ਹੋਰ ਗੱਲ ਦਾ ਤਾਂ ਹੀ ਸਾਹਿਬ ਆਖਦੇ ਨੇ ਸੰਗਤ ਕੋ ਗੁਣ ਬਹੁਤ ਅਧਿਕਾਈ ਸੰਗਤ ਦਾ ਵੱਡਾ ਗੁਣ ਹੈ ਸੰਗਤ ਜਿਹੜਾ ਫਲ ਕੋਈ ਹੋਰ ਹੈ ਹੀ ਨਹੀਂ ਪਰ ਜਿਨ੍ਹਾਂ ਨੇ ਸੰਗਤ ਨੂੰ ਵੀ ਕੰਡ ਕੀਤੀ ਇਕਾਂਤ ਜਾ ਬੈਠੇ ਬਈ ਸਾਨੂੰ ਲੋੜ ਹੀ ਨਹੀਂ ਕਿਸੇ ਦੀ ਇਕੱਲਿਆਂ ਬਹਿ ਕੇ ਨਾਮ ਜਪਾਂਗੇ ਤਾਂ ਸਾਹਿਬ ਆਖਦੇ ਨੇ ਗ੍ਰਹਿ ਤਜ ਬਨ ਖੰਡ ਜਾਈਐ ਚੁਨ ਖਾਈਐ ਕੰਦਾ ਅਜੋ ਵਿਕਾਰ ਨਾ ਛੋੜਈ ਪਾਪੀ ਮਨ ਮੰਦਾ ਕਿਉਂਕਿ ਜਿਹੜੇ ਵਿਕਾਰ ਸਨ ਉਹ ਤਾਂ ਨਾਲ ਹੀ ਗਏ ਉਹਨਾਂ ਤਾਂ ਉਸੇ ਵੀ ਪਿੱਛਾ ਨਾ ਛੱਡਿਆ
بابا جی آخدے سن سونے دی تلوار ہو گئی، یہ پہلا لوہے دی سی، چھو گئی پارس دے نال، بن گئی سونے دی، قیمت چ بڑا فرق پی گیا، کتھے لوہا سیری وکن والا، کتھے سونا تولیاں دا بھا، ایک سیر وچ 80 تولے او تولیاں دے حساب وکدا ہے، او سیرا منا دے حساب وکدا ہے، اتنا فرق لوہے اور سونے دا تے پی گیا ایک سکنٹ وچ، سی لوہے دی پارس نال چھو گئی بن گئی سونے دی، قیمت تاں پائی بڑی ودھ گئی، پر بابا جی آخدے سن اجے تلوار ہی ہے نا او کٹن والی تاں ہر تاں نہیں نہ گئی، او تاں جویں لوہے دی کٹدی سی تیویں سونے دی کٹدی ہے، اے ہن تار کیویں جاوے تاں آخدے سن کٹھالی وچ پوے، اے سونے دی تلوار پوے کٹھالی وچ تے ڈل جائے، اس دی تار نہ رہے پھر اے نہیں کٹے گی، اسی طرح کٹھالی ہے سادھ سنگت، کیڈا کوئی اچا سچا کیوں نہ ہو جائے، صاحب آخدے باویں مہان تیرتھن لوکی انہاں دی یاترا نو جاندے ہن، پر گنگا جمنا گوداوری سرسوتی تے کریں ادم نت دور سادھو کیتا ہے، کیوں کل وکھ میل پرے پرے ہمرے وچ، ہمری میل سادھو کی تور گوائی، تیرتھ اٹھ سٹھ مجن نائی، یہ جتنے تیرتھن اے مہاپرکھاں دی تور نو لوچ رہے ہن، کوئی مہاتما آوے ساڈے وچ چرن پاوے اسی بھی نرمل ہوئیے، ہن ایک بڑا سنسا پی جاندا، تیرتھ تاں پئے اڈیکدے ہن، کدی کوئی آیا اس نے چرن پائے، جے تیرتھاں دی محل اتر گئی تاں پتا لگ گیا تیرتھ نوں بھئی اے مہاتما، تے اسی ہن ایڈا مہاتما کتھوں لبھیے، سانوں تے سمجھ نہیں مہاتما کی ہوندا، نالے مہاتما دی گتی نوں کوئی مہاتما جانے، میں اناڑی مہاپرکھاں دی گتی نوں کیا جانا، اس واسطے جی ساڈے واسطے تاں بڑی مشکل بن گئی، مہاپرکھاں دی چرنا تھوڑ بنا اسی کچھ بننا نہیں تے مہاپرکھ نوں لبھن کتھوں، تو صاحب نے فیصلہ دے دیتا تواڈے واسطے بھائی مہاپرکھ آ سادھ سنگت، تانوں لبھن پالن دی لوڑ ہی کوئی نہیں، روز آؤ سنگت وچ تے جدن تواڈے پن پربل ہو گئے کوئی ایسا مہاپرکھ تانوں گھروں آن بلائے گا، ان کے کن پھڑ لے گا آ بھائی، کیونکہ جس دے پن پربل ہو جان گے مہاپرکھ اس دا دیندار، اسی تے سنتاں کولوں لین جاندے ہاں نا بھائی، تاں سنت تے ساڈے دیندار ہوئے، پر او دیندے اسے نوں ہن جنہاں دا انہاں نے دینا ہوندا، تے دینا اسے دا ہوندا ہے جس دے پن پربل ہون، جو انہاں دی لسٹ وچ ہووے، جنہاں واسطے انہاں نوں اتوں آگیا ملی ہوندی ہے، ہر اک دی چولی نہ او بھر سکدے ہن نہ بھردے ہن، اے تاں سنبندھ ہوندا ہے، اس سنبندھ دا پتا سانوں نہیں لگدا، اس واسطے او مہاپرکھ نے تے کتھے لدھیانے دا ضلع تے کتھے ساڈا پنڈ باغ، کوئی گیا سی لین واسطے بھی آؤ، رستے وچ کتنے ضلع چھڈے، فیروزپور دا ضلع، امرتسر دا ضلع، لاہور دا ضلع، لائلپور شیخوپورے دا ضلع، تے پھر جنگ دا ضلع، اتنے ضلع وچوں چھڈ کے پھر اس ضلع وچ، پھر اوتھے ہی بس نہیں، اگاں ایک نکے جہے پنڈ وچ، اس پنڈ وچوں وی پھر سیوادار بھیج کے آکھیا اتم نوں سد لیا، او اگے کھوتی واؤندا سی، کھوتی اتے سودا سوت لدیا تے جا رہے ہے پنڈاں نوں، چکر لاؤندا سی بچارا، اتم کون جاندا سی اتم کون ہے، پر بابا جی جاندے سن، کیونکہ پچھلے جنم دا میلی سی، آکھیا اتم نوں سد لیا، جی کی آکھاں انہوں آکھی بھائی آ گئے نہیں سدن والے، آ جاؤ جا کے واج ماری، اتم بوا کھولیا، آ بھائی کون ہے، میں بھائی سنتاں والو آیا، انہوں نے تینوں یاد کیتا ہے، کوئی سنسکار اندر پریردا ہے، یاد کیتا ہے ست بچن، کھوتی مرچا بدھی چھٹ اتوں لا کے رکھ لئی، تے جا متھا ٹیکیا، متھا ٹیکیا مڑ چکیا ہی نہیں، اے ہن سنسکار، انہاں دا پتا سانوں نہیں لگدا، اے مہاپرکھ ہی جاندے ہن، اور جویں جاندے ہن تویں آن ملدے ہن، ملدے ہن تاں پھر توڑ آپے ہی نبھا لیندے ہن، سار سنگت بولو سری، پر صاحب آخدے نے تانوں ایڈی پال کرن دی لوڑ نہیں، میں تواڈے واسطے ایک ایسا تھاں رچیا ہے
جتھے آ کے تواڈے پن وجدے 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 اتنے ود جان گے کہ مہاپرکھ تانوں آپے آن ملے گا تو او استھان ہے ساد سنگت دا تو صاحب آکھ دین تیرت 68 مجن نائی ست سنگت کی تور پری اڈ نیتری ست سنگت کی دور پری اڈ نیتری کی پھل ہوے گا اکھے سب درمت میل گوائی درمت چلی جائے گی اندروں میل مک جائے گی میل ہن پاپ جس ویلے پاپاں دی میل گئی تا من ہویا نرمل ہن میلے تے اجڑے دا فرق تسی جان دے جس ویلے کپڑا میلا ہو جائے اونوں گلوں لا کے پرا سٹ دے اویو کپڑا جنوں شوق نال سلایا تے پھر پایا اونوں لا سٹیا کیوں کہ میلا ہو گیا تے جس ویلے مڑ تھوپ کے آیا تے اجلا ہو کے آیا اسے نو چکے جنوں گلوں لا سٹیا سی مڑ گل پا لیا تو گلوں کی نے لایا سی میل نے تے گل کی نے پایا اجلتا نے اسی طرح ساڈا من جے میلا ہے تو سانو نرنکار بگا کے پرا مار دے جاؤ کے تھوپ کے آؤ تے ساڈے تھوپن والی تھان کیڑی ہے آ ساد سنگت جتھے گن نرنکار دے گن گاوت تیری اترس میل بن سجائے ہوں میں بک فیل جے کوئی چاہوں دا مڑ گرو نانک دے چرنا نال جا لگا تا وہی سنگت وچ بہ کے اپنا من دھووے تو بانی وچ صاحب آکھدے نے باویں ہور کوئی بھی کرم کر لوے کنہیں گرہ تاج ونڈ کھنڈ پایا گھر بار چھڈ کے جنگلاں وچ جا بہے کنہیں مون ابدھوت سدایا کوئی مونی ہو گئے اور کوئی ابدھوت ہو گیا اتنے کپڑا ہی نہیں لینا لوکی بڑی مہما کردے ہن جی ابدھوت مہاراج ہن اے سیال انار اتنے کپڑا ہی نہیں لیندے آخیا آخر کیڑی آ گئی اے پسو کیڑے پشاکے پائی پھر دے ہن اے بھی تے سیال انار بنا کپڑے دے ہی گزار دے ہن آ مکھیاں مکوڑے کیڑیاں پشاکاں پائی پھر دے ہن سیال انار ایویں ہی رہندے ہن اس گل دا کوئی وعدہ نہیں بھئی اے مہاتما کپڑے نہیں پاؤندا وعدہ کس گل دا ہے صاحب آخ جی نے وعدہ ہے نام دا وعدہ ہے جپن دا جن جپیا تس کو بلہار ساتھ سنگت بولو سری وعدہ ہے گرو دے چرنا دی ٹیک دا جنہیں تھار لئی ہے کنہیں گرہ تج ون کھنڈ پایا کنہیں مون ابدھوت سدایا اور کوئی کہتا ہوں انن بھگوتی پر نام دیو جی آکھ جن موہے دین ہر ہر اٹ لیتی میں نہ نگن پھردا ہاں نہ ابدھوت سداؤں دا نہ میں مونی ہاں نہ میں گھر بار چھڑ کے جنگلوں چلا گیا ہاں میں تا گرست وچ رہندا سنسار دے وچ وچردا اے واہگرو تیری اوٹ رکھی بیٹھا مینوں دوجی تھائی کوئی تیرا بھروسہ پیارے اے بھروسہ سانو بھی پکا ہو جائے تیرا بھروسہ پیارے